بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی، میں عذرا عمران تے کی حال چال نیں تہاڈے؟ امید اے جی تسی سارے ٹھیک ہووو گے۔ اللہ پاک جی تہانوں خوش رکھے، آباد رکھے، جتھے آوو اللہ پاک جی تہاڈی حفاظت فرماوے۔ اچھا ناظرین، کافی دن توں جیہڑا اے نا، تسی دیکھیا ہوئے گا، نوٹ کیتا ہوئے گا کہ میں ولاگ جیہڑا سی نا اپنا اپلوڈ نہیں سی کر پا رہی نا، تے اوہدی وجہ ایہہ سی کہ میری کافی دن توں طبیعت کافی خراب سی، 8-10 دن توں، جیہدی وجہ توں میں نا ڈیرے والی سائیڈ تے آ سکی، کیونکہ تسی دیکھے ہون گے کہ میرے تقریباً سارے ولاگ جیہڑے نیں اپنے ڈیرے تے ہی بندے نیں۔ ایتھے میں آ کے بنانے ہوندے نیں، کم کاج کردے آئے آں، ایہناں the help کردے آئے آں بھائیاں دی، تے اس وجہ توں نہ میرے کول ایتھے آیا جا رہیا سی تے گھر چ وی میں ولاگ نہیں سی اپنا بنا سکدی، کیونکہ میری طبیعت نہیں سی ٹھیک اے۔ اس وجہ توں میں اپنا ولاگ نہیں سی اپلوڈ کردی پئی۔ اج نا بھائی نے لگانا سی ایہناں نوں پھلیاں نوں پانی۔ پہلے وی تہانوں میرے ولاگ تسی دیکھے ہونے نیں کہ میں دسیا ہویا سی کہ اسی جیہڑا نا فریش پھلیاں دا بیج لگایا ہویا اے تے کافی دیر توں تے محنت کر رہے آں، تسی دیکھ وی رہے او کہ کافی زیادہ ایہناں تے اسی محنت کیتی تے اج ایہناں نوں لگنا سی پانی تے فیر میرا ایہہ دل کیتا، کچھ میری طبیعت وی کافی بہتر سی، اس وجہ توں میں چاہیا کہ کیوں نہ جیہڑا نا اج فیر اپنے بھیناں بھراواں نوں یاد کر لیا جائے، جیہڑے مینوں دیکھدے نیں، میرے منتظر ہوندے نیں میرا ولاگ دیکھن دے۔ تے اس وجہ توں فیر میں اج تہاڈے سامنے حاضر ہاں جی۔ تے امید اے جی تسی سارے ٹھیک ہووو گے۔ تے ایہہ میرا ولاگ دیکھیا جے اج دا جیہڑا اسی ایہہ فریش پھلیاں نوں بیج لگانا اے تے میرے نال، او سوری، بیج کہندے پئے آں، پانی لگانے پئے آں۔ تے ایہہ تسی میرے نال نال رہیا جے۔ اچھا ناظرین، تسی دیکھیا کہ ایتھے پہلے اسی جیہڑا نا، ماشاءاللہ 9 کنال تقریباً جگہ اے جتھے اسی ایہہ پھلیاں دا بیج لگایا ہویا اے۔ ایتھے ماشاءاللہ مولیاں وی اسی لگائیاں ہوئیاں نیں۔ ایتھے ساریاں پھلیاں تہانوں نظر آ رہیاں ہیگیاں۔ تے ایہہ پھلیاں لگائیاں ہوئیاں نیں۔ ایہہ اس طرف میرا کیمرہ دکھائے تہانوں، تے ایہہ لگائیاں ہوئیاں نیں اسی مولیاں۔ ایہہ دیکھو، ایہہ مولیاں دے پتے تہانوں نظر آ رہے ہون گے۔ انج دے جیہڑے لوک تے جاندے نیں، مولی دے پتے اسے طرح ہوندے نیں۔ تے ایہہ مولیاں نیں، اگر کوئی ہوئی تے میں تہانوں پٹ کے وی لازمی دکھانی آں۔ کئی رکھاں گے سائیڈ تے۔ ایہہ چھوٹیاں چھوٹیاں نیں، کچھ دن پہلے بھائی ایتھوں جیہڑا نا پٹ کے وی لے کے گئے نیں۔ ماشاءاللہ بڑیاں ہی جیہڑیاں سن نا فریش فریش تے بڑیاں مزیدار مولیاں سن ایہہ والیاں۔ ایہہ مولیاں لگیاں ہوئیاں نیں۔ ایہہ کھالا جیہڑا بنیا ہویا اے، ایہدی اک سائیڈ تے جیہڑا نا اسی مولیاں لگائیاں ہوئیاں نیں، دوسری سائیڈ تے جیہڑا نا اسی شلجم لگائے ہوئے نیں، اوہ وی میں تہانوں ضرور دکھاواں گی۔ ایہہ لو جی، ایہہ ہن تسی دیکھ رہے ہووو گے جی، ایہہ شلجم وی لگائے ہوئے نیں اسی ایتھے تے مولیاں وی لگائیاں ہوئیاں نیں ایتھے۔ تے تہاڈیاں بھیناں بھراواں دیاں دعاواں نیں جی کہ اللہ پاک نے بڑا ہی نوازیا ہویا رزق توں۔ اللہ پاک دا بڑا کرم اے، بہت شکر اے اس ذات دا کہ ماشاءاللہ بڑی برکت اوہنے جیہڑا نا ساڈی محنت چ رکھی اے۔ محنت چ تے فیر وی محنت تے اللہ پاک نوں ویسے ہی پسند اے نا جی۔ تے ایہہ دیکھو، ایہہ جیہڑے نا فریش پھلیاں میں تہانوں دکھانی آں، چھوٹے چھوٹے بوٹے نیں ہلے، لیکن ایہہ اس طرح دے ہوندے نیں۔ ایہہ دیکھو، ایہہ فریش پھلیاں دا بیج جیہڑا سی کہ اسی لگایا، ایہہ اس طرح دیاں جیہڑیاں نا پھلیاں نیں۔ ایہناں نوں کھا کے وی دیکھنے آں اج کہ کس طرح دیاں نیں۔ ایہہ سائیڈ تے رکھیے۔ واہ، ہجے صحیح پکیاں نہیں ہے نا، لیکن بڑیاں مزیدار نیں، مٹھیاں مٹھیاں جیہا ذائقہ اے ایہناں دا۔ ہلے بڑیاں وڈیاں وڈیاں ایہناں نے ہونا اے، اس توں بعد ایہناں چوں دانے وی اسی کڈھ سکدے آں، لیکن ہلے ایہدے اندر دیکھ رہے او، ایہہ دیکھو میں تہانوں توڑ، ایہہ کڈی وڈی پھلی اے، تہانوں لگ رہیا اے کہ ایہدے اندر دانا اے، لیکن نہیں۔ ایہہ دیکھو، ایہدے اندر جیہڑا نا دانا نہیں ہلے مطلب بنیا، ویسے جیہڑا نا تیار ہو رہیاں نیں ماشاءاللہ۔ تے دکھایا تہانوں ماشاءاللہ، ایتھے پالک وی لگائی ہوئی سی اسی، اوہ وی بیک سائیڈ تے میرے اوہ اودھرلی سائیڈ تے لگی ہوئی اے، پالک لگائی اے ماشاءاللہ۔ پنڈ دیاں تازیاں سبزیاں، یقین کرو کہ بڑی روح خوش ہوندی اے جی۔ اللہ پاک نے ایہناں چیزاں توں سانوں نوازیا اے، ہر چیز تازی تے گھر دی کھان نوں ملدی اے۔ اللہ پاک دا بہت کرم اے تے بڑا ہی اوہدا شکر اے جی، اللہ پاک نے جی سانوں ایہناں چیزاں توں نوازیا ہویا اے۔ باقی جی تہانوں ہور وی اوہدا نال نال پیلی دا وزٹ ہور کروانے آں، نال نال دکھانے آں جی ایتھے کی کچھ ہے جی۔ اچھا ناظرین، تہانوں میں دسیا کہ تہانوں نال نال اسی دکھاندے جاواں گے ایتھے پھلیاں دی کی صورتحال جی، جیہڑی اسی لگائیاں ہوئیاں سن۔ ایہہ دیکھ رہے ہووو گے کہ ایتھے جیہڑا اے نا بالکل وی نا نہیں ہو رہیاں، بڑے چھوٹے چھوٹے پودے نیں۔ باقی تسی پچھے دیکھیا ماشاءاللہ پھلیاں لگ چکیاں نیں۔ لو جی، ایہہ بھائی آ گئے نیں، میرے واسطے چیز لے کے آئے نیں کھان واسطے۔ کہندے نیں چلو ڈیرے توں کافی دن بعد آئی اے جی، کچھ نہ کچھ میں لے کے آنا۔ میں منع وی کردی پئی سی، اس توں باوجود جیہڑا نا لے کے آئے نیں۔ اچھا بھائی۔ جی۔ ایہہ دسو کہ ایہہ جیہڑے نکے نکے پودے رہ گئے ہوئے نیں پھلیاں دے، کیہڑی وجہ توں رہے نیں؟ ایہہ بیج لائے ہن، بارش ہو گئی، اوہدی وجہ نال کرنٹ ہویا تے دوبارہ لگے نیں۔ دوبارہ لگے نیں؟ پانی زیادہ ہو گیا سی۔ صحیح، اوہ مطلب اس سائیڈ تے بڑے بڑے ہوئے ہوئے نیں نا، پتہ؟ ہاں جی۔ تے ایہہ سائیڈ تے زیادہ پانی، نیویں جگہ سی یا کی وجہ سی؟ نیویں جگہ دی وجہ توں ایہہ ہویا وے تے بیج جیہڑے نا جڑ گئے نیں۔ صحیح۔ تے اچھا، تسی ہن چیز کھاؤ تے میں پانی خود لانا۔ چلو نہیں نہیں، اوہ پانی میں اوتھوں پرتاواں گی ذرا۔ تسی پرتاؤ گے؟ آہو، میں پرتاواں گی اوتھوں پانی۔ چلو فیر۔ آہ چیز تسی پھڑو نا ذرا، فیر میں بہہ کے، فری ہو کے بیٹھ کے کھانے آں۔ تے فیر اس توں بعد جیہڑا اے نا، پہلے پانی پرتا لئیے۔ چلو۔ کہی اوتھے پئی ہوئی اے نا؟ ٹھیک اے۔ اچھا جی، ہن کہی پھڑ لئی اسی۔ اسی ہن جیہڑا نا تہانوں دسیا کہ ایتھے پانی لگایا سی، میں موقع دیکھیا تے مینوں کیچ کیتا، میں کہیا کیوں نہ جایا جاوے تے ولاگ بنایا جاوے تے ویکھن والیاں نوں وی خوش کیتا جائے۔ کافی دن توں منتظر ہون گے دیکھن دے، تے اس وجہ توں جیہڑا نا میں آ گئی، ورنہ منع کردے پئے سی گھر والے کہ نہیں، ہجے نہیں، لیکن میں کہیا نہیں جی، اج لازمی جیہڑا نا میں اپنا اک ولاگ بنا کے تے اپلوڈ کراں۔ اچھا جی۔ ماشاءاللہ پنڈاں دے وچ تے ہن ایہہ وے نا کہ موٹراں دے وی پہلے پمپ ہوندے سی لگے ہوئے، تیل تے لگدے ہوندے سی، لیکن ہن پیٹر جیہڑے نیں نا اوہ چلدے پئے نیں زیادہ، موٹراں بجلی تے لگ گئیاں ہوئیاں نیں، بڑا فائدہ ہو گیا اے۔ لیکن جدوں لوڈ شیڈنگ ہووے فیر تے فائدہ چاہیدا ہوندا اے۔ اچھا، اوس سائیڈ توں پانی ٹپانا۔ اچھا جی۔ اچھا جی، ایہہ دیکھ رہے ہو گے کہ پانی لگیا ہویا اے۔ ایہہ سائیڈ جیہڑی اے بالکل بھر گئی ہوئی اے۔ ہن اسی ایہہ درمیان چ کھولاں گے تاکہ اگلے کیارے چ جیہڑا نا پانی جا سکے۔ ایہہ بند کر دیاں گے۔ کافی دن بعد جیہڑا نا کم کرن لگ گئے تاں تھوڑی تھکاوٹ فیل ہوندی اے۔ اچھا جی، ایہہ جیہڑا پانی اسی اگے ایتھے درمیان چ ایہدا نکا کھول چکے آں تے اگے جا کے کھولنے آں جی، جتھے ایہنوں لگنا جیہڑے کیارے چ۔ واہ جی واہ، ماشاءاللہ بڑے کمال پتے نیں جی شلجماں دے، بڑے بڑے وڈے ہوئے نیں۔ ایہہ نکا جیہڑا نا پہلے کھلیا ہویا سی ایتھے، ایتھے ماشاءاللہ پانی آنا شروع ہو گیا اے، ضرورت نہیں ہے کھولن دی۔ ماشاءاللہ تہانوں دکھائیاں کہ پھلیاں جیہڑیاں نیں کافی زیادہ پودیاں نوں جیہڑا لگ گئی ہوئیاں نیں۔ باقی انشاءاللہ اس پانی نال بڑی امید ہے کہ اس پانی توں جیہڑا اگلا پانی لانا، اس توں پہلے اسی پھلیاں تروڑ لواں گے، اینیاں کو مطلب ہو جان گیاں۔ بڑا ایہناں نوں اس پانی توں فائدہ ہون والا جی۔ ایہہ دیکھو کافی لمبیاں لمبیاں لگیاں ہوئیاں نیں، لیکن ایہہ سبز سبز نیں، اس طرح دیاں کہ پتیاں دے نال ہی ملیاں ہوئیاں نیں، کوئی نہیں پتا چلدا پیا نا ایڈا۔ میرا دل کردا پیا میں کھائی جاواں، اینیاں مینوں مزیدار لگدیاں پئیاں نیں۔ اچھا ناظرین، تسی لازمی دسیا جے تہانوں میری اج دی ویڈیو کیویں دی لگی، تے بہت شکریہ میری اینڈ تک ویڈیو دیکھن دا۔ فیر انشاءاللہ دعا گو رہیا جے میرے واسطے کہ اللہ پاک نے مینوں تندرستی دتی، فیر نیکسٹ ولاگ چ اچھے جیہے تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ اودوں تک سانوں دیو اجازت جی، رب راکھا۔